كل نفس ذائقة الموت۔ آخری گزارش عرض کرا، والدین دے 5 حق علماء نے لکھے، 5 حق جن دے چ پہلا حق ادب دے نال علامہ، دوجا حق خدمت ہے، ہنے دی خدمت کرنا، جویں ہنے کیتی ہے ایویں اج پوتر دا حق اپنے ابے دی خدمت کرے۔ ان 5 حقوق دے وچوں 5واں حق اگر والدین دنیا تو چلے گئے تو ہنے کیتے ایصال ثواب کرنا، انہیں کیتے دعا کرنا، اے اولاد دی ذمہ داری ہے۔ اور ایصال ثواب کی اوقا کہنی جو پہلے 7-8 ہزار گولو والا چھولے گنو والا چاول گنو والا دیگ پکاؤ والا کٹے تیو والا کرسی لاؤ والا مجمع کو سڈو والا کھواؤ والا دعا کرو تے والا تو سا کو ہون ثواب پہنچے۔ اے پوجھ سی ضرور، میں کہیں ثواب دا منکر نہیں، لیکن اللہ دا کرم ہے جو اللہ نے او ساکو دین دیتے کہ جڑا امیر بھی کر سکتے تھے غریب بھی کر سکتے۔ اماں تے ابے کو ایصال ثواب دا سب تو بہترین ذریعہ نماز، سب تو بہترین ذریعہ نماز ہے۔ اللہ اکبر، ساری دنیا کو چھوڑتے اپنے کنے تے ہاتھ، اللہ بار بار کنے تے ہاتھ لوائے، کنے کو ہاتھ لا کے آکھو اللہ میری توبہ بس تو بڑھائے، سبحانک اللہ، اللہ دیا تعریف، الحمدللہ اللہ دیا تعریفہ، قل ہو اللہ اللہ دیا تعریفہ، اللہ اکبر۔ اللہ میں جتنی تعریفہ کی تم تو ہندے کو نہیں بلند ہے، بولا جو کمائے سبحان ربی العظیم، تو بہت بڑا بہت بڑا بہت بڑا، بلا دے سمی اللہ لمن حمید ربنا لک الحمد، بلا اللہ اکبر۔ اگر اللہ ہون تک نہیں بھی منی جیا، اے میں اپنا چہرہ جن دیا قسمہ سے قرآن چاہتے ہیں، اے وجود جے کو تے آسان تقویم آکھے، اے میرا وجود میری پیشانی، اے میں تیرے سامنے رگڑیں دا پیاں سارا کچھ کرتے اتحیات، اس عبادت تھی گئی، ہن عبادت دی قبولیت کیتے، درود پڑھو عبادت کو پڑھ لگ دے دیں، درود پڑھو دعا کو پڑھ لگ دے دیں، ساری نماز پڑھ کے درود پڑھ دیں جلدی اللہ تک پہنچے عبادت۔ ہن درود پڑھی جگے اللہ تک پہنچ گئے، اے نمازی رکوع سجدہ جسم پاک کپڑا پاک بدن پاک اپنے کام کاروبار کو چھوڑتے اللہ دے سامنے جڑا جھکیا کرے، آخر اچ کیا دے اللہ ہن سارا کو تیری خاطر کیتے میں ایک میرا کام چکر، ایک میرا چکر، اللہ کیا ربنا اغفر لی والی والدی، اے حکم اللہ ایک میں کو بخشا بیا خالی میں کو نہ بخشی، جن دی جولیت سمتے میں سب تو پہلے تیرا نام سنیا ہم، جڑی اماں دے زبان کو لو تیرا نام میرے کنے چ پیا، اور جس والد نے انگلی پکڑا کے میں کو قرآن پڑھوایا تیرا تعارف کرایا، جو قبرہ دے مہمان بن گئے اللہ جی میں میری بخشش کریں دی ایویں میرے والدین دی بخشش فرما۔ اور حدیث قدسی ہے اللہ پاک فرمائے دے میرے فرشتوں گواہ ہو جاؤ میں اس بندے دی بخشش بھی کر چھوڑیں اور اس بندے دے والدین دی بخشش بھی نماز دے صدقے فرما چھوڑیں۔ تو سارے انشاءاللہ کوشش کرے سو نماز تو بغیر کوئی گزارا کہنا، نہ نماز تو بغیر بندہ ولی بن سکدے، نہ نماز تو بغیر کوئی برکت آ سکدی ہے، برکت دا عزت دا شہرت دا دنیا تے آخرت دی عزت۔ اللہ نے 5 وقت دی نماز رکھی، اور نماز ہوں کو اسی جڑا سکھ سی جڑا پڑھ سی جڑا یاد کرے سی، اور سکھن تے پڑھن دے صرف 2 رستہ، 2 رستہ، پہلا رستہ مدرسہ اے ہے چھوٹے بالے کیتے، دوجا رستہ اگر بڑے تھی کیوں جوان تھی کیوں چٹھی ڈاڑی آگی علی ڈا صورتہ ہی نہیں اندیا نہ دعائی قنوت اندیا نہ نماز اندیا نہ غسل دے فرض نہ جنازے دے فرض، بلا دوجا رستہ وہ ہے جڑے رستے تھے پیر سید غلام مشتبہ شاہ صاحب 7 مہینے کتے گئے وندے، او رستہ تبلیغ دا رستہ، او رستہ اللہ دے رستے چ نکلن دا رستہ، او رستہ اس دین دی محنت کرن دا رستہ، اپنی زندگی اترائے ڈیمارا ڈا ڈیمارا 100 روزہ ڈا ڈیمارا چلا تے 4 مہینے لاتے اس کام کو سیکھتے اپنے والدین کی تے صدقہ جاریہ برنا، سارے بڑھن دی کوشش کرے سو انشاءاللہ۔ وہ آدھنا اولاد دی اترائے قسم ہے، پوت سپوت تے کپوت، ساری اولاد دے 3 قسمہ لکھیا پیان، اولاد دے 3 قسمیں پوت سپوت تے کپوت۔ پوت کے کو آدھے جیڑا کچھ ابے تے اماں دی طرف ملے انہاں ودیں دے نہ گھٹیں دے ہوں کو سنبھلیں دے، اے ہے پوت۔
تے سپوت کے کو آدن جیڑا کچھ اما دی تے ابے دی طرفوں وراثت عزت دیرہ داری سارے کی جب ملے کے بدھے دے اپنے اما تے ابے دی عزت چ اضافہ کرے دے اے ہے سپوت تے کپوت اے کپن کڑو ابے دے مرن دی دیرے وچھیں دے سو دے پہلے چکے تے جنگ دا کی شاعرہ الطاف ایک بندہ زمین وچ نہ پیا ابے دی وراثت خود وفات علی دیوار سودا پیا کرے الطاف شہرہ ہوا کیا الطاف دھرتی ماں ورگی کوئی مائی ویچ کے کھا گئے جس تھاں تے سطح بابے دی او تھاں بھی ویچ کے کھا گئے ایک رکھ ہی زینت ویڑے دی او دی چھاں بھی ویچ کے کھا گئے رجے موڑ بھی نہیں پیو دادے دا بھاوے نا بھی ویچ کے کھا گئے کوئی پیو دادے دا نا ہی ویچی بدن والا نہیں رجد تا اسا نہ کپوت بنو تے نہ صرف پوت بنو والدین کی تے اسا سپوت دا درجہ حاصل کرنے خالی کے کہنات اللہ سا سارے کو عمل کرن دی توفیق نصیب فرماوے وَأَقُولُ قَوْلِي هَذَا وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ